میرے تے تیرے پیارے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور دی بارگاہ دے اندر ایک صحابی ٹردا آیا ہوندا ہے. آپ دے صحابی دے نال اودا باپ آ رہا ہے, حضور ول ٹردے آ رہے نے. میرے حضور تشریف فرما نے جدو آ کے محفل وچ بیٹھ گئے, نبی پاک علیہ السلام نے فرمایا او میرے صحابی اے تیرے نال جڑا ہے اے کون ہے؟ عرض کیتی سونیا ابوہم اے میرا باپ ہے. حضور نے فرمایا میں تینوں تیرے باپ دے متعلق چار نصیحتاں کرنیاں چاہنا, میں محمد وعدہ کرنا وا اے چار گلاں تے تو عمل کر لیں جنت وچ تینوں میں لے جاواں. فرمایا چار چیزاں تے تو عمل کر لیں. چودھری عامر گجر صاحب فرمایا چار باتاں تے تو عمل کر لیں. عرض کی دیا نبی اللہ کیڑیاں چار باتاں نے؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سنو, فرمایا ولا تمشی امامہ, فرمایا جدوں اپنے باپ دے نال سفر کریں پیدل ہوئیں یا سواری تے ہوئیں قافلے دے اندر ہوئیں یا کلا ہوئیں, فرمایا ولا تمشی امامہ, جدوں ابے دے نال ٹرے گا اپنے باپ تو اگے نہیں ٹرنا پیچھے پیچھے ٹری, دیکھن والیاں نو پتہ لگ جائے باپ دا ادب کیویں کرنا. تمشی امامہ, اپنے باپ دے اگے نہیں ٹرنا. عرض کیتی سونیا اے بدوہا دے مکھڑے والیا یاسین دیاں سیڑیاں والیا سونیا انجی ہوئے گا جدوں سفر کراں گا چاہے سواری تے آواں چاہے پیدل آواں سونیا میں اپنے باپ تو اگے نہیں چلاں گا. حضور نے فرمایا ولا تجلس قبلہ, جدوں کسے مجلس وچ جاؤ کسے محفل وچ جاؤ کسے شادی تے جاؤ کسے پروگرام تے جاؤ ولا تجلس قبلہ, فرمایا اونی دیر تک بمینا جنی دیر تک تیرا باپ نہ بیٹھ جائے. کدھر ایسا نہ ہوئے کہ تیرے عقیدت مند تینوں کرسی لیا کے دے دیں, تیرے ووٹر تینوں کرسی لیا کے دے دیں, تیرے شاگرد تینوں کرسی لیا کے دے دیں, تیرے مرید تینوں کرسی لیا کے دے دیں, تیرا باپ کھڑا ہوئے. فرمایا نہیں نہیں, تو انہاں نو نہ ویکھی, تو اپنی عزت مقدم نہ رکھی, اے ویکھی میرے نبی کی میرا دی ہے. فرمایا تو اپنے باپ دے بین تو پہلو نہ بوی, جنی دیر تک تیرا باپ کھڑا رہے انی دیر تک کھڑا رہی. عرض کیتی سونیا انجی ہوئے گا. حضور نے تیسری بات فرمائی, فرمایا ولا تدعو باسمہ, تیسری گل ہے اپنے باپ نو جدوں بلانا ہے ابو جی کہہ کے بلائیں, اپنے باپ دا نام کدی نہیں لینا. فرمایا ولا تدعو باسمہ, اپنے باپ دا نام نہیں لینا, اپنی زبان تو باپ دا نام نہیں پکارنا. جدوں کہنا ابو جی کہنا ہے تاکہ سننے والا نو پتہ لگے اتنا تیری شان کم نہیں ہوئے گی, تیری شان بدے گی, تیری شان زیادہ ہوئے گی. آخری بات حضور نے فرمائی, فرمایا پہلی ہے اپنے باپ دے اگے ٹرنا نہیں, دوسری ہے ولا تجلس قبلہ, اپنے باپ تو پہلے بہنا نہیں, تیسری ہے ولا تدعو باسمہ, اپنے باپ دا نام لے کے نہیں بلانا. چوتھی حضور نے فرمائی ولا تسبب لہ, فرمایا کوئی ایسا سبب نہ بنی کہ تیری وجہ تو کوئی تیرے باپ نو گالی دے وے. اے وجہ نہ بنی کہ غلطی تو کرے کرتوت غلط تیری ہوئے لوگ گالی تیرے باپ نو دیں کہ باپ نے کیسی تربیت کی دیئے. معلوم ہو گیا حضور دی اس بات تو پتہ چل گیا اگر کوئی بندہ ایسا غلط کام کرے